تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین والحمدللہ رب العالمین۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد وفي مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وأنا من الحسين۔ صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب مسلمان بھائی چھوٹے بڑے درود شریف کا نذرانہ پیش کر لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلیکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ باواز بلند الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلیکہ و اصحابکہ یا راحت للعاشقین۔ اللہ جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ دی حمد و ثنا تو بعد حضور شافعی یوم النشور، حضور پر نور نور علی نور، اصل کائنات، مبدأ کائنات، روح کائنات، جان کائنات، آن کائنات، شان کائنات، مختار جہاد، شب اسرا دولہا، سیاح لامکہ، حامی ہیں بے کساں ختم الرسل، امام الکل، امام الانبیاء، تاجداری ختم نبوت جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مبرہ منزہ نعرہ بذات ببرکات اللہ تعداد انگنت بے شمار ہدیہ درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد صدر محفل، زینت محفل، رونق محفل، جان محفل، شان محفل، آل نبی اولادی علی صاحب اللہ شان صاحب زادہ پیر سید منور حسین شاہ صاحب زید شرفہو، وارثانی میں برو محراب علماء ذیشان، ناتخانان شیری لسان، ارباب حقیقان شاملین عقیدہ سنت واجب التقریم و تعظیم، سامعین محتشم و مکرم و معظم، عزیز بچوں، دوستوں، بزرگوں، یاران طریقت و معرفت، برادران اسلام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج دی بابرکت محفل پاک شان اہل بیت جو کہ انتہائی محبتاں دی حامل بھائی حاجی محمد جہانگیر صاحب سلطانی و برادران، انہوں نے مل کے اس کا انعقاد اہتمام و احترام فرمایا۔ اللہم زد فزد۔ مجھ بندہ نچیز تو پہلے تسی تلاوت بھی سماعت فرمائی، نقابت بھی سماعت فرمائی، سوز و بدال دی حامل ناتخانی بھی سماعت فرمائی، اور آخر دے اندر میری جماعت دے عظیم مبلغ، عظیم عالم، عالم باعمل، واجب الاحترام حضرت علامہ مولانا مفتی محمد شفیق جامی صاحب زید شرفہ کلو قرآن و حدیث کا مجموعہ پر مقصد گفتگو سماعت فرمائی۔ اللہم زد فزد۔ دعائے کے خالق کائنات حق سچ کی توفیق عطا فرمائے، سن سنا کے اس کے عمل کی توفیق عطا فرمائے۔ میرے برادر مکرم معروف خطیب ناصحِ اہل سنت، فخر اہل سنت، حضرت علامہ مولانا
رفاقت قادری صاحب زیدہ مجدوہ انہوں نے بندے نو دعوت دیتی انہوں حکم کیتا میں انہوں دی دعوت حاضر میں پہلے عرض کیتا سی کہ 11:30 بجے میں فیصل آباد کے اندر بھی جا کے پڑھنا ہے دعوت کہنے لگے ایک تلاوت ایک نعت شریف ایک بیان میں انہوں نے عرض کیتی کہ ماشاءاللہ پورے پاکستان کی پھرتے ہو تو انہوں پتہ ہے کہ تلاوت کنی لمبی ہو سکتی ہے ایک نعت خان کنی لمبی نعت خانی کر سکتا ہے کہ بیان کنا لمبا ہو سکتا ہے مینوں ٹائم دسے قبلہ فرمان لگے کہ انشاءاللہ تبارک و تعالی 10:30 بجے بیان شروع ہو جائے گا بہرحال ہوتا وہی جو منظور خدا ہو زیادہ لمبی چوڑی تمہید کے اندر بیٹھ کے مزید گفتگو اور تقریر توالد وچ پا کے تانوں بھی تہا بھی پریشان نہیں ہوواں گا جتنی اللہ سونے نو گفتگو منظور ہویا اونی کراں گا بڑی مہربانی ہوگی کہ میرے وچ کمزوری ہے میں علماء دا خادم ہے عوام اہل سنت دا خادم صدات تے پیراں دی خاک نو لگن والے ذرات وجود نہ ہے نا تے میرے وچ ایک کمزوری ہے کہ سبحان اللہ دی مٹھی آواز تے میں تقریر بھول جانا بندے ماشاءاللہ سارے تسی چنے تے پنے ہوئے بیٹھے سلامت رہیں باکرامت رہیں مزہ آ رہا ہے یقین کرو اصل متن اور پھر ترجمہ اس طرح دی گفتگو ساڑیاں محفل میں شروع ہوئے رات سکر تو خارج تو ناظر ایسے تو پجاوے اب آبے سی وقار اللہ انہوں نکری نظر تو بچائے میرے محبوب علیہ السلام کو اللہ نے جڑی چیز بھی عطا فرمائیے وہ اعلیٰ عطا فرمائیے انج کلمہ گل مکدی مکائیے جس چیز دی نسبت میرے نبی دے نال ہو گیا انہوں شان مل گیا انہوں مقام مل گیا انہوں عزتہ مل گئی تے پھر میں کہہ لواں میرے محبوب علیہ السلام دی ولادت بھی اعلیٰ بچپن بھی اعلیٰ لڑکپن بھی اعلیٰ جوانی بھی اعلیٰ نبوت بھی اعلیٰ رسالت بھی اعلیٰ امامت بھی اعلیٰ خطابت بھی اعلیٰ اٹھنا بھی اعلیٰ بیٹھنا بھی اعلیٰ چلنا بھی اعلیٰ پھرنا بھی اعلیٰ حجامت بھی اعلیٰ وضع بھی اعلیٰ قطع بھی اعلیٰ میرے نبی دا میلاد بھی اعلیٰ معراج بھی اعلیٰ آنا بھی اعلیٰ جانا بھی اعلیٰ میرے نبی کریم علیہ السلام دے اصحاب بھی اعلیٰ ازواج بھی اعلیٰ نبی دی ظلف سے ظلف دا ہر بال تے میرے نبی دا ہر یار ہی اعلیٰ میرے محبوب علیہ السلام نو جیڑی چیز اللہ نے عطا فرمائی اعلیٰ عطا فرمائی ہے نورانیت بھی اعلیٰ بشریت بھی اعلیٰ علم بھی اعلیٰ اخلاق بھی اعلیٰ میرے محبوب علیہ السلام دی امت بھی اعلیٰ کتاب بھی اعلیٰ سبحان اللہ ناشتہ کر کے بھی ہو سکتی ہے میرے معزز سامعین و حاضرین میرے محبوب علیہ السلام کا سینہ بھی اعلیٰ پسینہ بھی اعلیٰ مکہ بھی اعلیٰ مدینہ بھی اعلیٰ کل مقدی مکائیے میرے پیارے محبوب علیہ السلام دی سیرت بھی اعلیٰ صورت بھی اعلیٰ سیرت وچوں کمال نظر آ رہا ہے صورت وچوں جمال نظر آ رہا ہے کول ہو کے دیکھو تے آمنہ دا لال نظر آ رہا ہے ٹائم پاویں زیادہ ہو گیا ہے لیکن نویں لاہور وچ اج ایک واری پھر آ کے ویکھیا تہاڈا ذوق بھی بڑا اعلیٰ ہے حق بہو ساؤنڈ بھی بڑا اعلیٰ ہے جنہاں دی صدارت صدات بھی بڑے اعلیٰ نے جڑے اس مسجد خطیب ہیں علم و عمل چوں بھی بڑے اعلیٰ نے تو احباب جی وقار ہن مینوں زیادہ نہ بولنا پوے آپ پہ کہی جائے گا ہر چیز ہی اللہ نے محبوب نو اعلیٰ عطا فرمائی ماشاءاللہ بابا جی آ رہے نے کسی نہیں ویکھنا میرے تے اعتبار کر لیا ایک بابا جی آ رہے نے تے بابے کول بیٹھے کرو بابے دی گل تو مینوں گل یاد آ گئی اسی طرح سے بابا جی سوٹی پھڑ کے بازار وچ ترے جاندے سی تے ایویں گلاں کری جاندے نے کئی جاندے نے یا اللہ اے تے دس اے شیر دا پتر شیر ہے کتے دا پتر پتر ہے بکرے دا پتر بکرا ہے یہ بندہ بندے دا پتر کیوں نہیں بنتا تو ماسٹر بننا سوکھا ہے ڈاکٹر بننا سوکھا ہے پروفیسر بننا سوکھا ہے زمیندار بننا سوکھا ہے مزدور بننا سوکھا ہے راجگیر بننا سوکھا ہے کنڈکٹر بننا سوکھا ہے ڈرائیور بننا سوکھا ہے پائلٹ بننا سوکھا ہے احباب جی وقار چیئرمین بننا سوکھا ہے ناظم تے نائب ناظم بننا سوکھا ہے ایم پی اے بننا سوکھا ہے ایم این اے بننا سوکھا ہے وزیر بننا سوکھا ہے مشیر بننا سوکھا ہے
وزیر اعظم بننا سوکھا ہے، بندے دا پتر بننا بڑا اوکھا۔ بس بندے نو بندے دا پتر بنانا واسطے اللہ نے 1,24,000 یا کمو بیش پیغمبر بھیجے نے تے انہاں دے آخر دے وچ زہرا دے بابا جی تے حسنین دے نانا جی نو خاتم اور خاتم بنا کے بھیجا ہے۔ اللہ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، محبوبہ مینوں تیرے شہر دی قسم ہے، کعبے دی وجہ نال نہیں، حجر اسود دی وجہ نال میں قسماں نہیں اٹھا رہا، صفا تے مروہ دی وجہ نال نہیں، مینا دی وجہ نال نہیں، مزدلفہ دی وجہ نال نہیں، عرفات دی وجہ نال نہیں، مالکہ کیوں؟ فرمایا وانت حل بہذا البلد، سونیا مکے تو رہنا ہے، گل موقدی مقامہ خطیبانہ انداز دے اندر ہر بندے نو سمجھ آئے۔ اللہ فرمایا اے مٹی نے تیرے پیر چوم لے نے تے مینوں اے مٹی پیاری لگ دی ہے، مکہ پیارا لگ دا ہے۔ احبابِ جی وقار توجہ نال سماعت فرمایا دے، اے نبی دے قدمہ تھلے مٹی نہیں آئی، نبی دے قدمہ تھلے نلین نے۔ میں پھر یہ کہنا شاہ جی قبلہ لاما صاحب مفتی صاحب نلینی مصطفیٰ اگر مکے لگن تے مکہ موسمہ، نلینی مصطفیٰ اگر مدینے لگن تے مدینہ منورہ، نلینی مصطفیٰ اگر عرشہ کے لگن تے عرش مولا، اے نلینی مصطفیٰ کی شان ہے۔ موڑے تے کھیلن والے حسنین مصطفیٰ دا مقام کیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ عاصمیہ، نعرہ تکبیر۔ اے میرے سر پہ دستار، ایک ہی ہے دستار، انہوں دستار مبارک اندر نے انہوں امامہ شریف بھی کہتے ہیں۔ اے دے تو بغیر ایک نماز پڑھی ہے امامہ صاحب کنی اندر سواب ہے تے جی امامہ شریف ہوئے تے پھر سبحان اللہ پھر ستائیاں دا سواب ہے۔ امامہ شریف ادھر میرے والے بیٹھا اے دے امامہ شریف دستار مبارک سر تے آئی، اے نبی دی سنت ہے جدی وجہ دے نال مقام نماز دے سواب دا وعدہ پیا۔ بابا جی سنت لینی ہوئے تھی کتھوں ملے گی؟ اے دی کپڑے والی دکان تو ملے گی۔ چلو جی گل موکی، مسواک نبی دی لینی ہوگی تو کتھوں ملے گی؟ درخت وچوں ملے گی۔ جیڑی سنت کپڑے والی دکان چوں ملے تے سر تے آئے سنت بنے، ایدے نال تے پیار کردیں۔ میں کچھ کہنا چاہنا ملوں وچوں وچ مزہ آ گیا۔ اب آپ جی بکار جیڑی سنت کپڑے والی دکان وچوں ملی سر تے آئی ہے، امامہ بن گیا، ایدے نال تے پیار کردا، مسواک نبی دی سنت ہر مسلک والا پیار کردا جی نبی دی سنت اے مسواک والی سنت لینی ہوے تے لب دی درخت وچوں جے تو مٹھا بولیا تے میں کہاں کہ میں سمجھا ہی نہیں سکیا، میرے وچ کیپیسٹی نہیں ہے، انداز نہیں ہے، نالج نہیں ہے، میں نہیں سمجھا سکیا۔ جے میں سمجھا سکا تے سمجھ آنے سینے دا دل لا کے اودی پاکی بیان کرنی ہے کدے گھر وچ بیٹھے ہے۔ جیڑی سنت کپڑے والی دکان چوں لبے اودے نال تے پیار کردا ہے، جیڑی سنت درخت وچوں لبے مسواک اودے نال تے پیار کردا ہے۔ اوے حسین نال پیار کرنا او سنت جیڑی نبی دے وچوں ملی ہے۔ حسین نال پیار کرنا او سنت جیڑی نبی دے وچوں ملی ہے۔ بچے اپنے بزرگاں دے نال مدینہ شریف ٹر گئے، اللہ سب نو لے گئے۔ مثال دے کے گل کرنی اے اللہ دی سنت بابا جی توجہ کریا تے او بچہ اپنے نا بابے دی انگلی پھڑ کے نہ کر کے جا رہا ہے تے بابا اس بچے نو پتہ کی کہندا ہے؟ بابا کہندا ہے پتر او جگہ کدوں آنی ہے؟ بڑی مہربانی بڑی مہربانی، او جگہ کدوں آنی ہے؟ ایتھے 40 سال تو کتے والے میرے نال مل جانے نے، چھوٹیاں دی میں گل نہیں کرتا، جے سمجھ آئے گونا دی بڑی گل ہے۔ او بابا پوچھدا ہے بچے نو پتر او
او جگہ کدوں آنی ہے؟ شہر مدینہ دیاں گلیاں نالے ٹردا جاندا نالے روندا جاندا نالے پوچھدا جاندا او جگہ کدوں آنی ہے؟ او بچہ پوچھدا بابا کیڑی؟ ایتھے 40 سال تو اتے والے دوست میرے نال مل جانے نے، میں ایک لفظ آپ بولنا اگلا تسی آپے بول پینا ہے۔ او بچہ کہدا بابا کیڑی؟ کہ عالم لوہار کولوں چھوٹے ہوندیاں سندے رہے ہیں کہ تیری خیر ہوے پہرے دارا، تیری خیر ہوے پہرے دارا، اور روزے دی جاڑی چوم لین دے، نالے بابا رو پندا، نالے رو پندا، نالے کہندا پتر کدوں جگہ آنی ہے؟ پتر کہندا بابا آؤ پڑھ درود روزہ سامنے سرکار دا تے جاڑیاں آ گئیاں، نالے بابا روندا ہے، نالے سلام پڑھدا ہے۔ جو بچہ پڑھیا لکھیا بابے دا نالے ہاتھ چومدا ہے، نالے پندا ہے جڑے روزے دیاں جاڑیاں چومن واسطے اینے ترلے پانا مٹھا نہ بولی، اے روزے والا ساری زندگی حسن نو بھی چومدا رہیا، حسین نو بھی چومدا رہیا۔ میں وہ سسامی نو ادری سب صحابہ جو شان جدی زیادہ ہے انہوں سیدنا ابو بکر صدیق کہندے ہیں۔ اے صاحب اہل سنت و جماعت کا مسلم عقیدہ ہے، عقیدہ اہل سنت کر رہا ہوں۔ جہاں کے تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق روحانی خلیفہ بھی پہلے نے، سیاسی خلیفہ بھی پہلے نے، جنوں تیری چیز جتھے صحیح لگدی سی نا میرے نبی نے اوتھے رکھی ہے۔ جے مسلح دیتا صدیق نو پتہ سی نا مسلح تے صدیق سجدہ، تلوار دیتی سی علی نو، پہلا نمبر ابو بکر صدیق دا کیوں ہے؟ وہ جی انہوں نے نبی نال پیار ہی بڑا کیتا، پیار ہی بڑا کیتا۔ اے دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کٹ کے نبی نال پیار کرنے تے اونا دا پہلا نمبر ہے۔ اے جیسے نبی نال صدیق پیار کر کے پہلا نمبر لے رہے ہیں، راتی سون لگیاں سوچی او حضور ساری زندگی حسن نال بھی کٹ پیار کرتے رہے، حسین نال بھی کٹ پیار کرتے رہے۔ اور جی صحابی رسول کی تعریف ہے، علماء کرام تشریف فرما میرے خبر دا خلاصہ پڑھتا پہ صحابی رسول دی یہ تعریف ہے جنہ ایمان دی حالت دی اندر میرے محبوب دی کچہری بھی ملی ہے، سرکار دا دیدار بھی کیتا ہے۔ کچہری اس واسطے پڑھ گیا لفظ کہ کئی نبی نے صحابی بھی آئے سن جڑے ساری باتیں ویکھ نہیں سی سکتے، جنہاں نو سرکار دی محفل ملی، سرکار دا دیدار کیتا ہے، کچہری مل گئی ہے، بس اس سے ایمان دی حالت وچ دنیا تو پردہ کر گئے نے۔ صحابی کہندے نے صحابی دی بڑی شان ہے، بڑا اونچا مقام ہے، ہزاراں غوث کتب ابدال صحابی دے رتبے نو نہیں پہنچ سکدے۔ او کیڑی چیز ہے جدی وجہ دے نال صحابی نو درجہ ملیا؟ ادھر میرے وال ویکھیو، او اکو ہی ہے، مسکرا کے ودوہا دے چہرے دا دیدار کیتا ہے۔ اے جیڑا مسکرا کے ایک باری ودوہا دے چہرے دا دیدار کرے تے پھر اسے حالت ایمان دی وچ پردہ کر جائے، انہوں صحابی کندے نے۔ خدا دی قسم حسن تے حسین او وے سونا صرف ویندا ہی نہیں رہا، حسن دیاں بھی اکھاں چمدائی تے حسین دیاں بھی اکھاں چمدائی۔ صحابی رسول گھوڑے تے بہ گئے جی، ٹھیک ہے جی، وہ گھوڑا میدان جہاد وچ آ گیا، ٹھیک ہے جی، وہ گھوڑے دے پیر کچی زمین تے لگے تے وچوں دھوڑ اڈی، اللہ کہندا مینوں وہ دھوڑ دی بھی قسم ہے تے پکی زمین تے لگی تے وچوں چنگاریاں، اللہ کہندا مینوں چنگاریاں دی قسم ہے، سبحان اللہ، پتہ نہیں کدوں آکھنی نہیں مینوں پتہ۔ مسلمان بھائی ذرا توجہ، اور چار نسبتاں تو بعد صحابی رسول اے بیٹھا انہاں دی نسبت نبی نال، اے دی نسبت گھوڑے نال، گھوڑے دی لتاں نال، انہاں دی سمان نال، او سم زمین تے لگے، اللہ فرماتا ہے مینوں کچی مٹی دی بھی قسم ہے تے پکی مٹی دی بھی قسم ہے۔ پانچ نسبتاں تو بعد جدی نبی تو بعد نسبت ہو رہی ہے، او تے خدا دی قسم رب نوں اتنی پیاری لگدی ہے۔ اے جیڑا حسن تے حسین ہے، حسین بھی نبی دے وچوں بس کریے جی سبحان اللہ۔ او میں نے قرآن پڑھ کے کرتا جاواں، حال کے کائنات نے قرآن دے اندر فرمایا انما
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم صحابے مصطفیٰ دے بھی غلام ہے اہل بیت مصطفیٰ دے بھی غلام ہے ازواج مصطفیٰ دے بھی غلام ہے سادہ تے خدا دی قسم بڑا سادہ دے عقیدہ ہے ایک بندے نے ایک دن میں نو پوسٹ دی کہنا علامہ صاحب ہے پوسٹ میں نظر توجہ نہ پڑھو میں نے میری سوال پیدا انہیں اعتراض کیتا کہتے کچھ لوگ جڑے توحید نو مانتے نے انہاں نو صرف وہابی کہندے نے جڑے صرف رسالت دا بڑا اعلان کردے نے انہاں نو سنی کہندے نے کہندے جڑے صحابہ نو بڑا مانتے نے انہاں نو دیوبندی کہندے نے جڑے اہل بیت نو بڑا مانتے نے انہاں نو شیعہ کہندے نے پڑھیا لکھیا نوجوان سی کہنا علامہ صاحب ذرا تو دس دے سی مسلمان کون ہے بڑا منے ہو وہابی ہو گیا جڑا رسالت بڑا منے سنی ہو گیا جڑا صحابہ نو بڑا منے دیوبندی ہو گیا جڑا شیعہ نو بڑے جڑا اہل بیت نو بڑا منے شیعہ ہو گیا مینوں کہندا مسلمان کیڑا ہے اوے سنی نوجواناں نقطہ تے جملہ لے کے جائیں مینوں کہندا جی مسلمان کون ہے میں کہ ریاضی پڑھدا ہے کہندا جی میں پڑھدا ہے میں کہ پڑتال گھر جا کے کر لیں مسلمان او وے انہاں وچوں کسے ایک دا بھی بے ادب تے گستاخ نہ ہوے یہ لفظ پڑتال میں پتہ کیوں آکھیا سی اے جدوں نے پڑتال کڈنی سی تے جواب سننی آونا سی اللہ اکبر اسی صحابی مصطفیٰ دے بھی نوکر آلے مصطفیٰ دے بھی نوکر ازواج مصطفیٰ دے بھی نوکر ان میں سے کسی ایک کی شان کو سن کے کڑنے والے نہیں جلنے والے نہیں ہم تو خوش ہونے والے ہیں ہم کٹانے والے نہیں ہم تو بڑھانے والے ہیں ارے ہم انتشار والے نہیں ہم احترام والے ہیں ہم کلاشن کوف والے نہیں ہم لاحول والے ہیں ہم پستول والے نہیں لاحول والے ہیں ہم شرارت والے نہیں ہم شریعت والے ہیں ہم صرف کرسی والے نہیں آیت الکرسی والے ہیں ہم درود والے نہیں ہم درود والے ہیں کئیاں دا عمر دا نام آجے تے کئیاں دے مٹھے تے وٹ پہ جاندے نے کئیاں دے علی دا نام آجے تے وٹ پہ جاندے نے اوے عمر وچ بھی آئین تے علی وچ بھی آئین عمر دا نام آجے تے شیطان دے پلے کچھ نہیں رہندا علی دا نام آجے منافق دے پلے کچھ نہیں رہندا ایک واحد سنی ہے جڑا عمر میں کرتا تے علی نعرہ تکبیر نعرہ اسلام نعرہ مرے کے بکارا دے سو کے بھی ہوتا چاچی دے دوتا کیوں کے بھی ہوتا علی دا منکر دے فارم دے منکی میار ندو دا پیو کے بھی ہوتا مجھے کمال نعرہ حیدری نعرہ حیدری نعرہ عصفیہ نعرہ تحقیر علامہ صاحب مطر پڑھ دے پیسرنا مطر پڑھ دے پیسرنا یہ لطف وہ ہوئی لے رہے تھے جڑا جان دا سی وہ ہوئی انہوں ہی پتہ تے ہن مینوں بھی کچھ ذوق آ گیا اجازت ہو گئے 5-7 منٹ مطلب پڑھ لوں میرے پیارے مبعوث اسلام جو سلام دے غلاموں امام الانبیاء دے غلاماں دا مجمع لگیا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے مطلب شان اہل بیت بیان کی میں اسے واضح کرنا سجنا لوہے دی قدر پوچھنی تے لوہارا کو لو پوچھو عطر دی قدر پوچھنی تے عطارا کو لو پوچھو پھلاں دی قدر پوچھنی تے بہارا کو لو پوچھو سونے دی قدر پوچھنی تے سونارا کو لو پوچھو سمندر دی قدر پوچھنی تے لہرا کو لو پوچھو لہرا دی قدر پوچھنی تے کنارا کو لو پوچھو وہ جیسے دی قدر پوچھنی تے بیمارا کو لو پوچھو کہ قرآن دی قدر پوچھنی تے پاریاں کو لو پوچھو کہ حسین دی قدر پوچھنی جانشارا کو لو پوچھو کہ سونے محمد دی قدر پوچھنی ہے کہ نبی دے یارا کلو بچا امام الانبیاء دے صحابہ دا مجمع لگیا ہے شام اہل بیت مقام اہل بیت میں عرض کردہ جاؤں شاید کہ کسی کے دل میں اتر دے فقیر کی بات آن جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما قال سمیت رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم یقول یا ایوہ الناس ایمانی قد ترکت فیکم ما ان اخذتم به لن تضلوا کتاب اللہ وعطرتی اہل بیتی رواہ الترمذی وحسنہ. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کو مریو فرمانے میں نے کنہ دینا سنے صحابہ دا مجمع لگیا. میرے نبی نے فرمایا لوگو میں تونے بچ دو چیزاں چھڑ کے جا رہا ہے انہوں مضبوطی نل پکڑ لو گے کدے بھی گمراہ نہیں ہو گے. غلامت کی دیا کو دو کڑیاں چیزاں نے امام الانبیاء نے فرمایا ایک رب کی کتاب قرآن تجھ میری اہل بیت. عن سعد بن ابي وقاص رضي الله تعالى عنه قال لما نزلت هذه الايه فقلت تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم ثم نبتهل فنجعل لعنه الله على الكاذبين. دعا رسول الله صلى الله عليه وآله وسلم عليا وفاطمة وحسنا وحسينا اللهم هؤلاء أهل. حضرت سعد بن ابی وقاص فرما دے روایہ مبارکہ ایک مبالغہ نازل ہوئی ہے. فرما دے امام الانبیاء نے اپنے گھوڑے گھوڑے ہاتھ چوکے دعا منگی. کدے واسطے منگی, علی واسطے منگی, زہرا واسطے منگی, حسنین واسطے منگی. دعا منگی میرے نبی نے فرمایا لوگو علی بھی میری اہل بچوں ہے, آہدہ بھی میری آل چو ہے, حسنین بھی میری اہل. عن حذیفہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بمن فاطمہ سیدۃ نساء اہل الجنہ وان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ. اے روایت جڑی پڑھن لگا طبرانی شریف کے اندر موجود مجمع زوائد جلد نمبر 9 صفحہ نمبر 172. تے ادھر راوی کون نے؟ امام حسن رضی اللہ تعالیٰ. عن الحسن بن علي رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال ألزموا مودتنا أهل البيت فإنه من لقي الله عز وجل وهو يحبنا دخل الجنة بشفاعتنا والذي نفسي بيده لا ينفع أبدا عمله إلا بمعرفة حقنا. حضرت حسن بن علی کو مروی فرماتے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا الزموا مودتنا اہل بیت, میری اہل بیت کی محبت کو لازم جان لو. فإنه من لقي الله عز وجل وهو يحبنا دخل الجنة بشفاعتنا. جن نے اس حالت وچ اللہ نہ ملاقات کی تھی کہ اس حالت وچ مریا کہ ساڈے نال پیار کردا ہویا, پھر میرے سونے محمد نے فرمایا میری شفاعت اودے تے واجب ہو جاوے صلی اللہ علیہ وآلہ وسلم. کہ میرے نبی نے فرمایا فَتْنَسِي نَفْسِهِ بِيَدِهِ قسم ہے اس پروردگار کی جس سے قدرت قدرت میں محمد کی جان ہے. ایڈی وڈی قسم چکی سرکار تے ویسے فرما دے میرے سر متھے تے, اور جدو ایڈی وڈی قسم چک رہے نے پتہ چلیا اگے گل بھی کوئی وڈی آ رہی ہے. میرے پیارے محبوب علیہ السلام نے قسم اٹھائی اللہ دی, قسم اٹھا کے فرمایا لوگوں جنہیں سانو نہ پہچانے ہو, جنہیں میری آلو نہ پہچانے ہو. امام الانبیاء نے فرمایا جنہیں نمازہ پڑھنیاں نہ پڑھ لے, روزے رکھنے رکھ لے, عبادت و حاضر کرنی کر لے, ساری عبادت اللہ کو سے منہ تے مارے گا. ہاں عبادت و سے قبول
نے ساڈے نال پیار کیتا ہے قرآن دی ایک آیت 5 بار کا تو بعد پھر تے مینوں حق حاصل ہے کہنا کی عظمت آلے نبی بھول نہ جانا عظمت آلے نبی بھول نہ جانا پھر تے پتین دا حق بندا ہی نہیں عبارتوں تو بعد یہ بھی نہ پڑھیے تے پھر کیڑی اسی مدرسے پڑھانے پے ہاں آخر یہ نویں لوگ تقریر کرتے پے ویسے سننے دے مجمع میں مینوں بار بار ہاتھ کران دی کھڑے کران دی عادت ہی کوئی نہیں نہ اتنی زیادہ سبحان اللہ کیونکہ ایتھے اوہی ہوندا ہے جیڑا سونے نو بھی ماندا ہے او یار نو بھی ماندا ہے تے صحابہ نو بھی ماندا ہے مینوں قسمہ پڑھن دی بھی عادت کوئی نہیں تے بندے کھڑے کران دی اونچی پڑھ اس طرح کر میں کہنا انج پڑھو کہ حسین بھی راضی حسین دا نانا بھی راضی ہو جائے ہن جنے جنے پڑھنا ہے وہ ہاتھ کھڑا کرے گا عظمت آلے نبی شہرا فاق شیر پہ پڑھ گئے تیرے بچے بچے دی زبان کے جا رہی ہے میرے مصطفیٰ نے بیٹھا مینوں بھی 25 سال ہو گئے نے پڑھ دیا نو جب محبت نال عظمت آلے نبی بھول نہ جانا لوگو عظمت آلے نبی بھول نہ جانا بھول نہ جانا بھول نہ جانا نہ جانا عظمت آلے نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آلے نبی گر یہ چاہو کہ تمہیں عزت و فقیر ملے اہل سادات کو آنکھوں پہ بٹھانا اہل سادات کو آنکھوں پہ بٹھانا ایک دفعہ محبت نال پڑھ دے عظمت صحابہ کرام نے ایک دن ہاتھ جوڑے سرکار دی بارگاہ سونیا تسی ہر جگہ آل دی شان بیان کر دیو اہل بیت دی شان بیان کر دیو اہل بیت دا مقام بیان کر دیو اہل بیت دے فضائل بیان کر دیو آج ایک مسئلہ تے دسو سرکار فرمایا پوچھو صحابہ دے پوچھن تو قربان جاواں سونے دے دسن تو قربان جاواں سبحان اللہ تو صدقے تو میرے بل کریا دے صحابہ نے ہاتھ کیا آقا یہ روز شان اہل بیت مقام اہل بیت آج ایک مسئلہ دے دسے اہل بیت دی محبت دا کارڈ کتھے کتھے کام آئے میں کیا آئے ہو کچھ لے کے جاؤ ادھر میرے والے بیٹھے ہو اہل بیت دی محبت دا کارڈ کتھے کتھے کام آئے گا سرکار نے نہیں فرمایا چلو نماز پڑھو روزہ رکھو زکات دیو حج کرو اللہ اللہ خیر چلا بس اہل بیت دی شان کوئی نہیں کی مقام بس کوئی نہیں صحابہ نے پوچھ کے مسئلے ہی حل کروا میرے نبی نے فرمایا میری اہل بیت دی محبت دا کارڈ 7 جگہ تے کام آئے گا اجازت ہوئے تے اس روایت کا متن بھی پڑھیے پہلے میں
کتاب دا نام دساں، مصنف دا نام دساں، پھر کتاب دا صفحہ دساں، پھر متن پڑھا، پھر ترجمہ کرا، تے پھر تے حضرت آل نبی بولنا جانا سارے پڑھو گے نا؟ توجہ کریا جی، ایک کتاب لکھن والے نے امام سخاوی رحمت اللہ تعالی علیہ، انہاں دی کتاب دا نام کی ہے استجلاب و اتقاء الغرف بحب اقرباء الرسول و ذوی الشرف. ایک گھنٹہ لگا سے میرا نام یاد کرنا. کوئی مولوی ہے جو میں کتاب کا نام لے کے دسے. چلو جی گل مکی، ٹائم تھوڑا کہڑی میں پائی. میرا نمبر جی 0300 667 2671. سویرے ناشتہ نوشتہ کر کے نہیں دیتے واٹس ایپ سبحان اللہ کر چھڑ جاؤ. گل مکی. اب امام سخاوی کی یہ کتاب اس کا پیج ہے 99. سنی کا سینہ ٹھر جانا. اس روایت دے راوی ایک جوڑی ہے، وہ جوڑی دا نام لینا ہے صرف سنی لے سکتا ہے، کوئی ہور نہیں لے سکتا. تے خوش بھی سن کے سنی نہیں ہونا. یہ جوڑی دے وچوں پہلے دا نام مولا علی ہے تے دوجے دا نام حضرت امیر معاویہ رضی اللہ. ایک منو خدا دی قسمیں ممبر مصطفیٰ سے بیٹھا خوشی ہو رہی ہے. تھوڑے لاگے لاگے پڑھنا چاہے ہر پاسے جائزہ. لوگ کی صرف شعر تے خوش ہوتے ہیں، تسی متن تے پڑھیاں لکھیاں گلاں تے خوش ہوتے ہیں. اے لایا ہویا بھٹا ہے. مسلمان بھائیوں کی توجہ رکھنا فرما دے جان امام سخاوی علیہ رحمہ اپنی یہ کتاب جو میں نام اس میں کا نام لیا ہے پیج نمبر 99 ہے. اس روایت راوی مولا علی، اس روایت راوی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نے تجور دے مشرف تمنی والے آؤ ذرا یہ ارشاد فرماؤ اہل بیت محبت دا کار کتے جتے کام آئے گا. امام الانبیاء نے فرمایا 7 جگہ تے کام آنا اہل بیت دی محبت دا کار. شان اہل بیت، شان اہل بیت، مقام اہل بیت عامل کرتا جاؤ. امام الانبیاء نے فرمایا عند الموت، موت ویلے اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند القبر، قبر وچ اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند الحشر، حشر وچ اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند النشر، نشر ویلے اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند الحساب، حساب دے ویلے اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند الکتاب، جب عملہ دی کتاب کھلے گی اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند المیزان، جتنی بدیاں تل گئی ہوں گے اہل بیت دی محبت دا کار کام آئے گا. وعند الصراط، پل صراط اہل بیت دی محبت دا کار کام آئے گا. قبلہ شاہ جی میں تواڈے پیراں تے ہاتھ کر کے اپنی قوم نو، اپنے مسلک والے نو سمجھادا جاواں اوکھا مقام مرن دا اوتھے بھی اہل بیت دی محبت کام آئے گی. اوکھا ویڑا قبر والا اوتھے بھی اہل بیت دی محبت کام آئے گی. اوتھوں نکل کے چھتے میدان وچ جاؤ اہل بیت دی محبت کام آئے گی. اوتھوں حساب کتاب اہل بیت دی محبت کام آئے گی. جدوں میدان وچ نیکیاں بدیاں ٹھڑدیاں ہون گیاں اہل بیت دی محبت کام آئے گی. پل صراط پال نالوں بری تے تلوار نالوں تیز اہل بیت دی محبت سینے وچ رکھن والا جدے کولوں کاڑ ہویا انج تیزی نال گزر جائے گا. جنت دے وچ پہلا پیر ہونا تے اوتھے کہہ دینا عظمت یا نبی پھول نہ جانا عظمت بول نہ جانا. شیعہ ذاکر تقریر کرے تے شیعہ ذاکر تقریر کردہ کردہ پتہ کیڑی گل کیتی. اس آکھیا حسین پاک دا جتھے مزار ہے نا یہ 10 کلومیٹر کھبے، یہ 10 کلومیٹر سجے، یہ 10 کلومیٹر اگے، یہ 10 کلومیٹر پیچھے 40 کلومیٹر دی حدود وچ جیڑا بندہ مر کے دفن ہو جاوے وہ جنتی ہے. 40 کلومیٹر حسین پاک نے مزار پر انوار دی
جیڑا بندہ فوت ہو کے دفن ہو جاوے جی قبر بن کے وہ جنتی ہے. مینوں بچہ کہندا کہ ویکھو جا کر کی کہہ رہے ہیں. میں کہا ساڈے سیر متعلق مان دے 40 کلومیٹر دی 100 والی بھی تاں بھی مان دے سبحان اللہ آئی نہیں سمجھ والے. جڑا میں اتنے نقطہ رکھنا ہے میں تقریر چھڈ کے گڈی دے کول بھی ٹر جاواں بندے اتنے بھی پیسے چھوڑ کے رہندے. توجہ کریا جے کہنے لگا جناب 10 کلومیٹر آگے پیچھے 40 کلومیٹر کی حدود کے اندر بندہ مر کے جو دفن ہو گئے وہ جنتی ہے. میں کہا پکی گل ہے کہندا پکی گل ہے. میں کہا جڑا حسین پاک دے مزار دے آلے دوڑے 40 کلومیٹر دے وچ مر کے دفن ہو جائے او تے جنتی ہے. جڑا حسین دے نانے دے نال ستا ابو بکر دے عمر سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق. جڑے بندے یہ بھی نہیں بولے انہاں والوں میں کی بابا جی توجہ کے ساتھ سلام فرمایا. میں کہہ رہا حسین دے مزار دے آلے دوڑے 40 کلومیٹر دفن ہو جائے او تے جنتی ہے. تے جیڑا حسین دے نانے دے نال ستا ابو بکر تے عمر روزے وچ او دے بارے کی خیال کردا ہے. مولوی صاحب تقریر کرن تے تقریر کردیاں حشر دا میدان سامنے لے آندا وہ بیان بھی اینڈ کرتے جے میں ہو کے آئے اللہ اکبر گل دور نہ نکل جائے وہ بیان کر سورج صلی اللہ علیہ وسلم ہوگا زمین تاندے کی طرف ہوگا ٹھیک ہے اللہ بھائی اس بات میں چاہیے نفر نفر تجھے ہوگا سینہ کے اندر گھوڑے آتا ہے سینے آتا ہے. انہیں ایک باری گال کی تھی 2 باری گال کی تھی 3 باری گال کی تھی بندے کرتے اگے بھی ٹور خدا کا نام رحمت گیا ٹور وہ موڑ موڑے تھے بابا ایک خوش پہ یہ جتھے پھر کوئی بندہ نانا سنبھلے بابے سنبھال سکتے ہیں بابے سنبھال سکتے ہیں. بابا جی وہ بابا اٹھیا مثال دے کے گل کرنا اللہ دی سنت ہے. بابا اٹھیا بابا اٹھ کے تے کوڑ آ کے کہندا مولوی جی مڑ مڑ کی آندے پیو مینوں بھی سناؤ دا اچا سنا بولو تو صحیح مینوں اچا سناوندا تے مولوی جی کی آندے اس کی میں یہ گل کیتی ہے کہ حشر دا دن بڑا ہو سی. اچھا زمین تانبے دی طرح ہو سی. اچھا کہ پسینہ گٹیاں تے ہو سی گوڑیاں تے ہو سی سینے تے ہو سی. بابا سنتا رہا بابا رو کے کہندا ہے سورج سوا نیزے تے بھی ہو سی پسینہ گٹیاں تے بھی ہو سی زمین تانبے دی طرح تپدی بھی ہو سی گوڑیاں تے بھی پسینہ ہو سی سینے تے بھی ہو سی. مٹھا نہ بولے بابا رو کے کہندا اے دسو تے حسنین تے دا نانا بھی ہو سی. مولوی ہوں دوڑتے سکتا نہیں انہوں نے کہا جی دوڑا تو دوڑیا تو جانا نہیں بندے سامنے انہوں نے کہا بابے دی گل دس بابے نے پوری گل کر کی ہے اس کا کیا اتنے حسنین دا نانا بھی ہو سی حسنین بھی ہو سی بابا کہندا تے پھر موجاں ہو سی نہ رشتے ضرور نہ یار ضرور نہ رشتے ضرور نہ یار ضرور دن حشر بخش سے سرکار ضرور حشر بخش سے سرکار ضروری
पंजान जमना और मावा में किरदार जरूर और मावा में किरदार जरूर और मावा में किरदार जरूर छड़ यार कदूर छड़ यार कदूर छड़ यार कदूर पंजानो जमना फिर चार जरूरी जानो जमना फिर चार पंजानो जमना फिर चार जरूरी असी असहाबे मुस्तफा दे भी नौकर अहले बैत मुस्तफा दे भी नौकर असी अज़वाजे मुस्तफा दे भी नौकर गल मुकाइए इजाजत लइए बंदा बेटी मथे लगन जो आप कदी मकान समझो हजरत अबू हुरैरा की अल्लाह ताला को मर गई वो फरमाते हैं एक आने वाला आया सहाबा सरकार से आका हसन भी गुम हो गया हुसैन भी गुम हो गया मेरा अपना विधान कहना सरकार कहते होंगे वो को गुम होने वाले सारी मोहब्बत विच गुम होने आका गुम सरकार ने ये फरमाया अच्छा सरकार फरमाया चलो गुलामों मेरे बच्चों को तलाश करें दो एक गली दो एक गली दो ये सरकार को कोई लभण की लोड़ है ऐसी मक्के हो गए ते मदीने वाले बैठे मदीने वाले मक्के वाले को बैठे और सरकार अगर उत्ते होण ते थल्ले वाले दा पता थल्ले होण ते उत्ते वाले कहते तुसीं बैठे हो ते साडा पता इमाम उलमिया ने फरमाया प्यारे अबू हुरैरा तू मेरे नाल आ ते अबू हुरैरा फरमाते मैनूं उंगली ते नाल लगा लिया चलदियां पहाड़ी इलाका आ गया ओ दूर देखिया हसन ते हुसैन ने करके बगल वीर ने कंबदे पे ने इमाम उलमिया ने सामने वेखिया इंज सप खड़ा अपनी पूंछ दी उत्ते मुंह चों अग दे अंगारे पे कढदा है मेरे महबूब ने फरमाया ओ जंगल दे दरिंदिया तेनों हया नहीं आई मेरे पुत्रा दी राह मल के खड़ाया तेरा कहंदा वे कमली वाले आओ मैं कौन हुंदा तेरे पुत्रा दी राह रोकण वाला तेरे पुत्र खेलदियां खेलदियां इस इलाके दे अंदर आ गए मैं भी इरादा कर लिया चौकीदार बन के इन्हां दे पैरां 'च खड़ा रहांगा जिन्नी देर तक इन्हां दा नाम नहीं लेना जाएगा कोई अज़मत तेरा भूल न जाना अज़मत भूल न जाना देखना गैर की बातों नयामा अज़मत भूल न जाना बल्कि मैं में कहूँगा अज़मत असहाबे नबी भूल न जाना अज़मत असहाबे नबी भूल न जाना पुत्रा चो एक का नाम हसन एक का नाम हुसैन एक का नाम मोहसिन भी सी हसन हुसैन और मोहसिन ये मोहसिन ने बचपन की पर्दा कर क्यों नहीं कि
میں بچے نو بچپن بچی پیدا کر کے تے دوجے پاسے آوے شبیر شبر تے مشبر یہ پورے مدینے چ پہلے کسی دے نام نہیں سن پورے مکے وچ بھی کسی دے نام نہیں سن جے اگے ود کے عرض کردا جاواں پورے حجاز وچ کسی دے نام نہیں سن حسین محسن شبر شبیر اور مشبر سیابا نے چھڑیا گزارا کہ میں ہو سکتا ہے سیابا نے پوچھا کملی والیا اے نام کتوں دے اسی پوچھتے ہیں مولوی صاحب کھولو دے مولوی صاحب نیٹ کو کھول کے دس دے نام کیڑے رکھنے چاہیے جڑے نبیاں پیغمبراں اولیاء اے نسبتاں والے نام رکھنے چاہیے لوکی آ جاندے نام رکھنا جی نواں نام رکھنا نویں نوں چھڈ برکت والا رکھے آئے ائمہ کرام دے جننے نام پڑھو دادے دا نام پردادے دا نام پوترے دا نام تیرے کو پتر اے ساری کو لڑی چلی آ رہی ہے شبر شبیر مشبر حسن حسین محسن صحابہ پوچھا آقا یہ نام کنہاں دے نام تے رکھے نے میرے محبوب نے فرمایا اس سب نالوں پہلے حضرت ہارون علیہ السلام نے اپنے پترا دے نام رکھے سی میں انہاں دے نام تے رکھے یہ جی سونے کو کون دس گیا پتہ چلیا پہلے نبی دا بھی پتہ ہے انہاں دی اولاداں دا بھی پتہ ہے انہاں دے ناماں تے بھی پتہ ہے سبحان اللہ پتہ ہے ناماں دا اسلام کی ہے وقت اسلام ان وقت اسلام زمین کوئی گل کریے خدا دی قسم ISLAM الف سین لام الف میم اسلام I love always محمد صلی اللہ علیہ وسلم یہ ہمیشہ محمد صلی اللہ علیہ وسلم محبت کرنا تے او دے نال پیار کرنا جس نال سونا پیار کرتا خدا دی قسم انہاں جدھروں بھی ویکھو بابا بھی آلہ ہے ماں بھی آلہ ہے نانی بھی آلہ ہے نانا بھی آلہ ہے تے میں پھر انج کہہ لواں اے حسن تے حسین جنتی جواناں دے سردار نے انہاں دی اماں جان جڑیاں نے زہرا پاک او جنتی عورتاں دی سردار ہے انہاں دے بابا جان علی او ولیاں دے سردار ہے نانا نبیاں دا سردار ہے کہ خوش قسمت او ہوے جڑا انہاں دے سرداراں دا نام لے لے کے خوش ہوندا رہندا بڑیاں پاورا اللہ نے دتیاں نے حسین پاک نے بڑیاں پاورا دتیاں نے حسن پاک نو بڑیاں پاورا دتیاں نے اللہ نے علی پاک نو بڑیاں پاورا دتیاں نے اللہ نے زہرا پاک نو بڑیاں پاورا کتنے پاورا دا مین اسٹیشن کون ہے مین اسٹیشن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے عراق کی بات اور اجازت کنیاں پاورا نے ملیاں نے اج لوگ کی کہہ دیندے نے او ویکھو جی تسی یا علی مشکل کشا کر دیو یا زہرا مشکل کشا کر دیو یا حسین مشکل کشا کر دیو یا حسن مشکل کشا کر دیو یہ تے کربلا دے میدان دے اندر مصیبت آ گئی اپنی نہ ٹال سکے تو ہڈی کے میں ٹالن گیا میں کیا چلیا دکان بند کر میرے محبوب نو بھی پتا سی یہ مارکا کی ہونا ہے زہرا پاک نو بھی پتا سی علی پاک نو بھی پتا سی خود حسین پاک نو بھی پتا سی سونا اگر اینڈ کرے کرے تو کیا لوگ اینڈ کرے سارا کچھ ہو سادے کملی والا ہاتھ چک لیندے کچھ بھی نہیں ہونا سونے جدوں دعا منگی ہوئی دعا منگی اللہم آتی الحسین صبرا و اجرا یا اللہ جدوں ساڈے پتر حسین تے ویلا آوے اینو صبر بھی عطا فرما دی صبر تے اجر بھی عطا فرما جڑی بات کر کے میں اجازت لین لگا مسلمان بھائیو توجہ نہ سماعت فرمایا جے میرے پیر و مرشد حضور فقیر عصر علیہ رحمہ انہوں نے ایک رسالہ لکھیا رد شمس اس دے وچ 13 کتاباں دے حوالے نے مقام صحبہ خیبر تو واپس تے خیبر نو کون نہیں جانتا میرے نبی نے فرمایا بخاری مسلم متفقون علیہ لاؤتین ھذہ الرایۃ غدن رجل یلقى اللہ علیہ یدیہ کل انہوں چنڈا دیاں گا جدے ہاتھ تے اللہ خیبر فتح فرمائے گا اللہ تے اللہ رسول نہ پیار کرتا وہ اللہ تے اللہ رسول بھی انہوں بڑا پیار کرتے ہیں تے میرے نبی نے چنڈا کر دیتا سی پیر علی نے دیتا سی تے پھر خیبر فتح ہویا کہ نہیں ہویا توجہ کری پاور دسنی ہے طاقت دسنی ہے اس ٹائم پہ بابا جانی اور نانا نانی مقام صحابہ سورج غروب ہو گیا 13 کتاباں دے حوالے نال وقت تھوڑا وقت ایک ایک کتاب دا نام لیندا 13 کتاباں گود علی دی سر نبی دا سبحان اللہ سلطانی صاحب گود
سر نبی دا سلطان صاحب اتنے بولے سی ہر پیر کی گل نہیں میرے ساتھ محترم فرمایا کرتے سے اے پیر تے اے مرید اے ہو جا پیر کوئی نہیں ہو جا مرید کوئی نہیں نماز کوئی نہیں اے اسی سارا کچھ کرتے رہنے ہیں اے تو انہوں پتہ کربلا دے جڑے سی قیدی 1445 کلومیٹر کا سفر طے کیتا ہے انہوں نے کربلا تو لے کے دمشق تک 35 شہر وچ آئے سن 35 شہر تے 72 وچ بازار آئے نے 144 گلیاں وچ آئیاں 258 موڑ آئے نے 3 دریا آئے نے مٹھا نہ بولی نماز قضا نہیں ہوئی نماز قضا نہیں مسلمان بھائیوں اس بات کے مولا یعنی مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نماز قضا ہوں تو آئی ہے سبھی یہ پڑھی میرے بچے نو بتائے پیر علی دی اکھاں جو آنسو آوے امام الانبیاء دے وجوہات چہرے تے دینے اج رگ رگ کے دیدار پہ کر دینے کدا دیدار ہوئے پیر بھی کوئی نہیں ہو رہا مرید بھی کوئی نہیں سلطان اعظم سلطان حضرت سلطان العارفین بولے مقام صحابہ علی پاک کی بولے نبی پاک دا چہرہ کے تن میرا کھڑا ہوئے چیند چی رکشا کر جائے تیرے کو او نہیں مڑتا نبی او وے جنہیں علی واسطے ڈبیا سورج موڑ چھڑا 6 زبانہ میں ترجمہ کرنا لگا کنی زبانہ 6 یہ حدیث مبارک کا دعائے مصطفیٰ ہے اختیارت مصطفیٰ میں 6 زبانہ میں ترجمہ کرنا لگا پہلی عربی پھر اردو پھر انگلش پھر پشتو پھر سراکی پھر پنجابی جدو میں اجازت لا لینی ہے تسی اپنی جگہ تو ایک بندہ نہیں ہلنا میں ٹر جانا صدا تشریف فرمانے علماء تشریف فرما ختم پاک تے دعا ہوئے میرے نبی نے ہاتھ چکے دعا مانگے سوری ڈوبے ہوئے 70,000 فرشتے کھچ کے ڈوبے سرکار نے دعا مانگی اللہم انہو کان فی طاعتک و طاعت رسولک فردد علیہ الشمس اے اللہ علی تیری اطاعت میں تھا تیرے رسول کے ساتھ میں تھا پس اس کے لیے سورج کو واپس کر دے English, oh Allah, this dear Ali was in the service and in the service the beloved holy prophet peace be upon him sallallahu alayhi wa sallam, therefore let the sun come back. پشتو یا خدا علی ستا اطاعت کو اور رسول اطاعت کو نوار واپس راکا یہ کو پٹھان بیٹھا تے غلطی کٹے بچو 500 دا سبحان اللہ سراکی اے اللہ علی تیری فرما برداری چاہیے تیرے رسول کی فرما برداری چاہیے این دے باتیں سیدھی کو واپس بلا چاہیے اگلی پھر اپنی زبان تک ہی آتی یا اللہ علی تیری فرما برداری میں تیرے رسول دی فرما برداری یہ چنگی فرما برداری رب دی نماز جاندی
رب دی فرما رسول دی تے مننا چاہندی ہے رب دی کادی پتہ لگا رسول دی فرما برداری خدا دی فرما برداری رسول دی ہے یا اللہ علی تیری فرما برداری تیرے رسول دی فرما برداری مت سی یہ دے واسطے سورج نو واپس کر دے ادھر نبی نے دعا منگی اشارہ کیتا ڈوبیا سورج واپس آ گیا تے اے ہوئی سونا جے اگر ادھر دعا کر نہیں جدوں دعا منگی یا اللہ جدوں بھی اوکھا ویڑا ہوے صبر دیویں صبر تے اجر عظیم عطا فرمائی پھر حسین نے صبر کر کے بکایا رفقا نے صبر کر کے بکایا اللہ تعالیٰ نے رفقا درسانہ بھی